أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. ہر قسم دی حمد و ثنا، تسبیحات، تعریفات، تمجیدات اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے. درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر الاولا شمس الضحیٰ والی بطحا آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو اور بزرگوں، نوجوان ساتھیوں، اللہ رب العزت دا بے حد شکر ہے کہ جس مالک نے منو اور توانو جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے. جس آیت مبارکہ نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب العزت دی پاک کلام دا 29واں سپارہ ہے. اس سورت دیاں 2 آیات میں تواڈے پیش خدمت کیتیاں نے. اللہ پاک اگے دعا ہے کہ اللہ ان آیات دے تحت گفتگو کرن دی توفیق نصیب فرمائے. میرے ذمے بڑے ہی پیارے بھائی سید ولی اللہ شاہ بخاری صاحب، سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا اے عنوان لگایا ہے. اللہ دی توفیق نال اس عنوان تے گفتگو کراں گا. اللہ پاک سانو ساریاں نو اپنے پیغمبر دا سچا تابعدار بنائے. مسجد چھوٹی جائیے تو میرے سامنے آؤ. جمعے دا میں نا جمع ہونا تے جمعہ سامنے ہوتا ہے تے دوست احباب ماشاءاللہ پیار محبت کرنا لیو. ہاں جی وہ کتھے گجران اللہ تواڈے کول ایتھے آئے ہیں ماشاءاللہ. اللہ تواڈی محبت قبول فرمائے. سامنے آ کے بہو ہو گئے نا تے ذرا صاحب صحیح ہو جاندہ ہے، پتہ چلتا کہ بھی دوست احباب بیٹھے نے. اللہ پاک تواڈی محبت قبول فرمائے. اے راجہ جنگ دا پہلے نام ہی سنیا سی. الحمدللہ اے دین دی برکت ہے کہ اللہ پاک دین دی برکت نال او پنڈا چ لے جاندہ ہے، شہراں چ لے جاندہ جڑے بندے ویکھے نہیں ہوندا. تو اللہ پاک اس مسجد نو تا قیامت آباد فرمائے. اللہ تانوں وی آباد فرمائے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا نکاح سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال ہویا. تے حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہاں دے بطن دی اندروں اللہ پاک نے 2 پتر تے 4 بیٹیاں نبی پاک نو عطا فرمائیاں.
جدو حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہ دی ولادت با سعادت ہوئی نا، جدو کائنات دی اندر آ گئیاں تے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا حضرت سیدہ فاطمہ الزہرا دا سر مبارک چھونگ کے نا جی میں ماوا تیاں پیار محبت کر دیا نے اپنی تھی نو سانبیا نوایا تو آیا تے شیر نو سونگیا تے حضرت سیدہ خدیجہ فرماندیاں نے میرے سرداج مینوں فاطمہ دے سر جو جنتی خوشبو آ رہی ہے، سبحان اللہ، مینوں جنتی خوشبو آ رہی ہے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا کہ اللہ پاک نے جنتی عورتاں دیاں سردار 4 عورتاں مقرر کر دیتیاں نے۔ سب تو پہلا آپ نے فرمایا سیدہ مریم علیہ السلام، یہ بھی جنتی عورتاں دی سردار ہوئے گی۔ دوسرے نمبر تے سیدہ آسیہ رضی اللہ تعالی عنہا، فرمایا یہ بھی جنت دی سردار ہوئے گی، جنتی عورتاں دی۔ اور تیسرے نمبر تے آپ نے فرمایا میری بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، یہ بھی جنتی عورتاں دی سردار ہوئے گی۔ چوتھے نمبر تے آپ نے فرمایا اللہ نے میری تھی فاطمہ نو بھی جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے، سبحان اللہ، کتنی عظمت دے شان میرے تو اڈے مرشد پاک امام الانبیاء نے دسی ہے۔ دعا کرو اللہ تعالیٰ اج دیاں ساڈیاں ماواں بھیناں نو بھی اے جڑیاں امہات المومنین نے انہاں دی سیرت عمل کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ دے نبی تے اپنی ساری اولاد نال پیار کر دے سن، لیکن زیادہ پیار سیدہ خدیجہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے نال سی۔ بیویاں دے اندروں سیدہ خدیجہ دے نال اور تیاں پتراں دے اندروں سیدہ فاطمہ دے نال۔ ایک قدرتی ایک نظام ہے اللہ پاک دا، ایک بندے دے 2-3 پتر تیاں ہون 4 ہون، جتنے بھی اللہ عطا کرے تے ماں باپ نو ایک پتر تھی نہ زیادہ پیار ہوندا ہے۔ ایک قدرتی ایک فطرتی عمل اللہ نے انسان نو دیتا ہے، اے ہر ایک نو اللہ پاک دل نہیں جے دیندا، کئیاں دے دل بڑے سخت ہوندے نے۔ ایک حدیث سنو میں اپنی گل اگے چلاواں، نبی پاک مسجد دی اندر تشریف فرما لے، آپ نے نا حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے چولی دی اندر بٹھایا، لاڈ کر نانا پیار کردہ پیا نواسیاں دے نال۔ باہروں ایک بندہ آیا، اللہ حضور میرے 10 پتر تیاں نے، میں اج تک لاڈ نہیں کیتا، پیار نہیں کیتا۔ آپ فرماتے نے ملم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا، فرمایا جیڑا بندہ چھوٹیاں نہ شفقت نہیں کردا، بڑیاں دا ادب نہیں کردا، فرمایا میری امت دی اندر نہیں، او دا کلمے دا کوئی اعتبار نہیں۔ لہذا چھوٹیاں نہ شفقت کرو، اپنے تو بڑے بزرگ انہاں دا حیا تیرے میرے مرشد پاک نے دسیا، اللہ عمل کرن دی توفیق عطا فرما دے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ اپنی بیٹی نال اتنا پیار کر دے۔ آؤ میں تو آنو اللہ دے قرآن دی اندروں اے اہل بیت دی شان دے متعلق ایک آئے سناواں، اپنی بات نو اگے چلاواں۔ میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پھر کہو سبحان اللہ۔ یہ تھے اردو سپیکنگ نہیں، پنجابی چلن دیا کو سبحان اللہ۔ اللہ میرے تیرے سینے نو قرآن دے نور نہ منور فرمائے۔ اللہ فرمان دے لے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
نصرا۔ اللہ پاک فرماندے نے سونے محبوبا تواڈے اہل بیت دے اُتے تواڈے گھر دے اُتے پاویں تواڈیاں بیویاں پاویں تواڈیاں بیٹیاں تواڈے پتر تیاں فرمایا سارے اُتے میری رحمت ہے۔ اللہ پاک فرماندے نے شیطان انہاں دے نیڑے نہیں آ سکدا۔ فرمایا شیطان نو میں انہاں نو شیطان تو دور کر دیتا ہے، شیطان انہاں دے نزدیک نہیں آئے گا۔ فرمایا کدی بھی گناہ دی طرف مائل نہیں ہون گے۔ سونیا تواڈے اُتے تواڈے گھر اُتے میری رحمت دا نزول ہویا ہے۔ اللہ پاک اپنے نبی نو فرما رہے ہیں ادھر میرے تواڈے پیر و مرشد امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آقا اپنی بیٹی سیدہ فاطمہ کنا پیار کر دے۔ سیدہ فاطمہ بھی اپنے ابا جان نال پیار کر دیا۔ لوگوں مکہ مکرمہ معظمہ آقا بیت اللہ دی اندر نماز ادا کر رہے ہیں، ادھروں سارے مکے دے کافر میرے تیرے مرشد پاک دے جانی دشمن میرے تیرے مرشد پاک نو تنگ کرنے والے آقا نو طرح طرح دیاں تکلیفاں دین والے تیرے میرے مرشد پاک نو اس طرح تنگ کر دینے۔ آقا نماز پڑھ دینے، نماز پڑھ دیاں بے ایمان سارے ایک جگہ تے کٹھے ہو گئے۔ اندر یارو انج دا کم کرو تاکہ سجدے جو نہ اٹھے، ایسی کوئی حرکت کرو کہ اے دے جناب اے دے سر دے اتے دے جسم تے وزن پہ جائے۔ میرے تیرے مرشد پاک نماز ادا کر رہے ہیں۔ آقا نماز پڑھ دیا سجدے دی اندر گئے، ادھر عقبہ بن ابی معیط کافر لئین میرے تیرے مرشد پاک جدو سجدے دی اندر گئے نا اے ظالم بے ایمان اٹھے ٹور دیاں نے اونٹ دی اوجری اٹھا کے لے آندی۔ سارے کافر بے ایمان ویکھ رہے ہیں، لیا کے تیرے میرے مرشد پاک دے موڈیوں تے رکھ دیندا ہے۔ آقا سجدے دی اندر ہی نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ راوی حدیث نے صحیح ترمذی دی حدیث ہے، حضرت عبداللہ بن مسعود فرماندے نے جا کے دسیا گیا فاطمہ نو سیدہ فاطمہ دی عمر 13 سال ہے، ننے ننے ہتھاں نال دوڑ کے اپنے ابا جان دے کول آئی۔ یارو ویکھے اجے راجہ جنگ پنڈ دے او باسیو ضلع قصور دے او ساتھیو نمازیو حسان مسجد دی اندر آن والے ہو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ پاک تیاں دے اتے بڑی رحمت کردہ ہے، پتر رب دی نعمت ہوندے نے، تیاں رب دی رحمت دی امیدوار ہوندیاں نے۔ اے قدرتی عمل تیاں اپنے ماپیاں نال بہتا پیار کردیاں نے۔ اللہ اللہ جدو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو پتہ چلیا دوڑیاں تیرے میرے مرشد پاک دے کول آ گئیاں، آ کے انجا اپنے ہتھاں نال اوجری ہٹا رہیاں پر اوجری پیچھے نہیں ہٹ دی۔ آقا علیہ السلام سجدے دی اندر ہی نے سیدہ فاطمہ روئی جاندی ہے، روئی جا رہی ہے آہستہ آہستہ کوشش کر کے سیدہ فاطمہ نے اوجری کندی اوجری مصطفیٰ تو پیچھے ہٹائی۔ ادھر آقا سجدے تو اپنا سر مبارک اٹھایا، آقا بیٹھ گئے، آپ نماز تو فارغ ہوئے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ابا جی تسی انہاں واسطے بد دعا کر دے ہو، ابا جی تانوں بلا وجہ ہی تنگ کر دے نے، ابا جی تہاڈیاں تکلیفاں فاطمہ کول برداشت نہیں ہو رہیاں۔ ننے ننے ہتھاں والی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنی ننی ننی زبان تو گلا اپنے بابے نال کر رہی ہے۔ میرے تیرے مرشد پاک بیٹھے اپنے ہاتھ اٹھا لے، سیدہ فاطمہ نے بھی اپنے ہاتھ اٹھا لے، دعا کر دی اللہ اے چلے مشرک مکے دے کافر جنہ میرے پیر نو ابا دی میرے جنہ اللہ سونے میرے ابے نو تنگ کیتا ہے، عرشاں والے انہاں چوں ایک بھی زندہ نہ بچے۔ لوگو تیاں نو نجات تنگ کرنے والے ہو، نواں تیاں نو تنگ کرنے والے ہو، اگر اپنے دلوں بددعاواں دے دیں رب بڑی جلدی سندائی۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنے ہاتھ اٹھا لے تے دعا کر دیتی ہے، بدعا انہاں کافراں دے حق اندر کر کے آندیاں نے اللہم احصہم عددا وقتلہم بددا ولا تبق منہم احدا۔ اللہ
اللہ انہاں چو ایک بھی نہ بچے سارے تباہ ہو جان اللہ اللہ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اساں اپنی اکھاں دے نال ویکھیا سی بدر دا میدان سی بدر دے میدان دے اندر اے جننے کافر سن جنہ دے نام سیدہ فاطمہ نے لے سن اور سارے دے سارے قتل ہو گئے انہاں ساریاں نو ترو کے بدر دے کھو اندر سٹ دیتا گیا سی مٹی پا دیتی گئی اللہ اللہ جنہ دے حق دی اندر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ نے بد دعا کی سی اللہ پاک نے فوراً قبول کر لی سی کہیں تے اللہ پاک نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ کون سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے اور تساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا روندیاں اپنے بابے نے کول آ گئیاں آکے آندیاں نے ابا جی آج ابو جال نے میرے منہ دے تھپڑ مارے ہیں تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا روئی جا رہی ہیں روندیاں آقا نے اپنی گودی اندر بٹھایا نال پیار تے محبت کر رہے ہیں تے آقا فرماندے نے فاطمہ انج کر سردار ابو سفیان دے کول چلی جا کے آکھی چاچو جی منو اس طرح ابو جال نے مارے اسی نجائدی منو تھپڑ مارے ہے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ٹردیاں سردار ابو سفیان دے کول چلیاں گئیاں جا کے آندیاں نے ابو سفیان جی چاچا جان منو اس طرح ابو جال نے مارے ہے نجائدی میرے منہ تے تھپڑ رسید کیتا ہے ابو سفیان اٹھ دے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا ہاتھ پڑ کے تے ابو جال دے ڈیرے تے چلے گئے فرمایا تیے تینو جن نے تھپڑ ماریا اونجی تو بھی انو مار لئی حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اونجی نے منہ تے تھپڑ مار دیا میں تے حضرت ابو سفیان فرمان لگے گل سن آج تو بعد خبردار اے محمد دی تھی نہیں بلکہ ابو سفیان دی تھی ہے خبردار جے دیتے تو ہاتھ چکیا میں تیرے ہاتھ کر دیاں گا میں تیرا بازو اتار دیاں گا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی طرح تیرا ہاتھ بڑھیا آج تو بات تو دیتے ظلم نہ کری میں تینوں کہہ کے جا رہا ہوں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا ہنس دیاں مسکران دیاں میرے تیرے مرشد پاک دے کول آئیاں ابا جی اینجے میں بدلہ لے کے واپس آ گئیاں نبی پاک فرمان دے میں عرشہ والے ابو سفیان نے کننا نیکی والا عمل کیتا ہے اللہ اے عمل نیکی والا دا قبول کر لئی اللہ دین نیکی ضائع نہ ہوئے ادھر میرے تیرے مرشد پاک نے آقا علیہ السلام نے دعا کر دیتی ہے لوگوں فتح مکہ جدو بیت اللہ فتح ہو گیا سی اللہ پاک نے ابو سفیان نو کلمے دی دو بخش دیتی کلمہ نصیب ہو گیا کلمہ پڑھ دیتے تیرے میرے مرشد پاک دا مرید بن جاندہ آقا علیہ السلام دیا دعاواں رب نے قبول کر لیا کون سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ایک دن سیدہ فاطمہ بھی بیٹھیاں نے ادھر سیدہ ایسا دوویں مامتیاں بیٹھیاں نے اللہ اللہ سیدہ ایسا کلو پوچھیا گیا نی ایسا نبی پاک سب تو زیادہ کار اندر کیدا ذکر کر دینے سب تو زیادہ بیویاں دی اندر پیار کی دینال کر دینے سیدہ ایسا فرمان دیاں نے اور زندہ ہے تے ساڑھے نال میرے نبی ایسا نال بودا پیار کر دینے لیکن سب تو زیادہ ذکر میرے تیرے مرشد پاک سب تو زیادہ سیدہ خدیجہ الکبرا رضی اللہ تعالی عنہا دا کر دی اندر کر دینے ایک دن اماں جان فرمان
فرماندیاں نے سونیا محبوبہ تہاڈی او بڑھی عورت بڑی عمر دی عورت فوت ہو گئی سونیا دنیا چھڑ گئی تسی اجے بھی یاد کر دے ہو آقا فرماندے نے ایسا او تے تیرے واسطے بڑی عورت سی فرمایا تینوں کی پتہ ہے خدیجہ ہی سی جدو سارے مکے والے میرے دشمن بن گئے سن سارے مکے والے مینوں چھڑ گئے سن اگر دنیا تے میرا ساتھ دیتا تے میری بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا نے دیتا سی فرمایا خدیجہ ہی سی ادھر اما جان فرماندیاں نے سیدہ ایسا فرماندیاں نے اگر اللہ دے نبی اپنی اولاد دی اندروں سب تو زیادہ پیار کر دینے تے سیدہ فاطمہ کر دینے اما جان فرماندیاں نے صحیح بخاری دی حدیث ہے میرے تو سندے پیر و مرشد جناب محمد آقا نے کتھی آگیا سی کہ فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے احد دا موقع میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم احد دے میدان دے اندر مدنی کریم آقا سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ان کافرہ نے بڑا ظلم کیتا بے ایمانہ تشدد کیتا پھر میرے مرشد پاک دا سر پاک بھی زخمی ہو گیا دندان مبارک بھی شہید ہو گئے ادھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام زخمی حالت دے اندر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اپنے ابا جان دے کول آئیاں آکے سب نو سار کے سوا بنا کے میرے تیرے مرشد پاک دے زخموں تے ایسا سوا لگا رہی ہیں مرم پٹی کر رہی ہیں تے نال سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا روئی جا رہی ہیں ابا جی تسی کیوں نہیں انہاں دے حق دے اندر بد دعا کر دے جنہ تانوں انہاں تنگ کیتا سی نال روندیاں نے تے نال مرم پٹی کر دیاں نے جنہ مرضی ماپے اپنیاں بیٹیاں دیاں شادیاں نکاح دور کر دے جدوں دکھ پہنچ دے ماپیاں نو سب تو پہلا تی اپنے ماپیاں نو یاد کر دیے باپ دے مشکل وقت آ جائے سب تو پہلا تی اپنے باپ دے کولا جان دیے ماں تے مشکل وقت آ جائے جتھے بھی تی اندی رب کعبہ دی قسم ہے تیاں پہلے ہی مپھیاں دے کر دے اندر آ جاندیاں نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا روندیاں اپنے بابے دے زخمات مرم پٹی کر رہی ہیں نالے روئی جا رہی ہیں نالے کہہ رہی ہیں ابا جی اللہ انہاں نو تباہ کر دے جنہ میرے بابے نو تنگ کیتا سی اللہ کون سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا لوگوں مدینہ طیبہ شہر مدینہ یسرب دا علاقہ آقا مدینہ طیبہ دے اندر مدنی کریم آقا پہلا سال آقا نے اپنی بیٹی سیدہ فاطمہ دا نکاح کرنا سی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اندنے اس تو پہلا بھی کنے صحابہ جن اپنی خواہش دا اظہار کیتا سی اسی نبی پاک دے داماد بن جائیے سانو نبی پاک دی بیٹی دا رشتہ مل جائے اللہ اللہ ادھر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نال حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے میں فرمان لگے کسے نو بھی کوئی جواب نہ ملیا کسے دی خواہش پوری نہ ہوئی کیونکہ میرے مرشد پاک دا ذہن حضرت علی المرتضیٰ دی طرفے سی مولا علی حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ انہ دی طرف امیر المومنین حضرت علی المرتضیٰ دی طرفے سی اللہ پاک نے قرآن مجید اندر حضرت علی المرتضیٰ دی شان دے متعلق قرآن دے اندر ایتا نازل فرمایا اللہ فرمان دے میں یا ایوہ الناس انا خلقناکم من ذکرین و انسا وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر سبحان اللہ لیا کیا کو سبحان اللہ اللہ حضرت سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ انہ دی شان دی اندر اللہ نے قرآن دی آیتاں نازل فرمائیاں اللہ اللہ فرمایا اگر بندہ ماڑا ہوئے اگر قوم قبیلہ
اے برادریاں اے ذاتاں اللہ نے قیامت دے دن ویکھ کے جنت نہیں دینی، اللہ نے قیامت دے دن جنت دینی ہے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ نے جنت دینی ہے تے بندے دے تقوی نو ویکھ کے دینی ہے، بندے دی شکل و صورت ویکھ کے رب نے جنت نہیں دینی۔ اگر برادریاں تے جنت ملے گی، اگر ایک بندہ سوچدا ہے برادریاں تے جنت ملنی ہے، پھر ابو جال ورگے پہلا جنت دے بوئے اگے کھلوتے ہون گے، فرعون ورگے پہلا کھلوتے ہون گے۔ اللہ پاک فرماتے نے نہیں برادریاں تے ذاتاں ویکھ کے جنت نہیں ملنی، بلکہ جڑا بندہ کلمہ پڑھ کے کلمے دے تقاضے پورے کرے گا تے کلمے دی بنیاد تے فوت ہو جائے گا، اسلام دی بنیاد تے فوت ہو جائے گا، رنگ دا کالا ہوئے گا، نام بلال ہوئے گا، جنت جو پہلا جائے گا۔ سبحان ہاں جی، جنت رب نے ایمان دیکھ کے دینی، اللہ مینوں تینوں نصیب فرما دے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا زین فرمایا، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، اللہ پاک دے پیارے پیغمبر نے خواہش دا اظہار فرمایا۔ ادھر حضرت ابو بکر صدیق، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ٹردیاں حضرت علی المرتضی دے کول چلے گئے، فرمایا علی پیاریا نبی پاک دی خواہش ہے کہ تیرا نکاح فاطمہ دے نال ہو جائے، اللہ دے نبی تینوں اپنا دماغ بنانا چاہتے نے۔ حضرت علی المرتضی اپنے ایک دوست باغ دے اندر پانی دے رہے سن، جدو انہاں گل سنی تے بڑے خوش ہو گئے کہ یارو قسمت دی گل ہے، مقدر دی گل ہے، اگر میں دماغ مصطفیٰ دا بن جاواں گا بڑیاں مقدراں دی گل ہے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دوڑ کے مدینہ طیبہ دے اندر آئے۔ حضرت علی المرتضی میرے تیرے مرشد پاک دے کول آ کے بیٹھ گئے۔ آقا فرماندے نے علی میں خواہش کرنا میری بیٹی دا نکاح تیرے نال ہو جائے، تینوں قبول ہے؟ حضرت علی فرماندے نے سونیا قبول ہے، پر ایک گل ہے میرے کول اتنا پیسہ کوئی نہیں، میرے کول دولت کوئی نہیں، میرے کول دنیا دے خزانے کوئی نہیں، سونے تانوں تے پتہ ہے میں غریب تے ماڑا جیا مسکین جیا بندہ وا۔ اللہ کا فرماندے نے بیٹیاں دا نکاح کرنا ہوئے اوے دولت نہیں ویکھی دیاں، اوے دنیا دے خزانے نہیں دیکھی دے، براتریاں نہیں دیکھی دیاں۔ کا فرماندے نے اگر کوئی بندہ دین والا ہوئے پہلا دین ویکھیا کرو، مگرو دولت ویکھیا کرو، پہلا دین ویکھیا کرو، بندہ نمازی بھی کہ نہیں، بندہ دین دا علم رکھدا کہ کوئی نہیں۔ اگر تسی دین نہیں پہلا دیکھو گے پھر نقصان ہی نقصان ہوئے گا، جی میں معاشرے دین اندر ہو رہا ہے، کئی بیٹیاں حافظ قرآن کہ جنہاں نو نجائزی سسرال والے خامد سمیت قتل کر دے نظر آ رہے ہیں۔ آقا فرماتے ہیں علی کوئی گل نہیں، میں تیری دولت نہیں ویکھنی، میں تیرے خزانے نہیں ویکھنے، میں تے دین ویکھیا، میں تینوں رشتہ دے رہا ہوں۔ اگر میں دولت ویکھنی ہوندیاں تے پھر کتھے نکاح میں کر سکدا سی؟ فرمایا میں محمد دولت نو پسند نہیں کردا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماتے ہیں اے میرے پیارے علی تیاریاں کرو نکاح دیاں۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اپنی سیرہ لئی لے کے بازار دے اندر فروخت کرنے واسطے گئے، رستے دے اندر اجے کھلوتے ہی نے دکان تے کھڑے ہوئے نے، انی دیر نو حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان آ گئے۔ حضرت عثمان نو حضرت علی المرتضی نے ویکھیا، فرمایا پیارے عثمان میں سیرہ بیچنا چاہنا، فروخت کرنا چاہنا۔ حضرت عثمان فرماتے نے لیا سیرہ مینوں دے دے میں لے لینا۔ فرمایا میں سنیا تیرا نکاح ہونے والا ہے۔ جی عثمان پیارے میرا نکاح ہونے والا، پیسے کوئی نہیں، دولت کوئی نہیں، میں سیرہ بیچن واسطے آیا۔ اے عثمان اے او سیرہ جڑی میں جنگ تے پا کے کافران مقابلہ کرنا وا۔ حضرت عثمان فرماتے نے لیا 400 درہم دی قیمت لگانا، پورے بازار اندر نہیں کوئی قیمت انہوں نہیں دے گا۔ 400 درہم میرے عثمان نے حضرت علی المرتضی نو دے دیتے اور سیرہ بھی رکھ لئی۔ حضرت علی المرتضی جان لگے، فرمایا علی پیارے جانو کوئی نہیں، گل میری سن۔ دوبارہ آواز دے دیتی، فرمایا اے سیرہ بھی لے جاؤ، 400 درہم بھی لے جاؤ۔ حضرت علی المرتضی فرماندے
فرماندے نے عثمان تساں سرا بھی دے دیتی 400 درہم بھی دے دیتا تے اے سرا کی تساں نہیں رکھنی پسند نہیں آئی حضرت عثمان فرماندے نے نہیں پسند دی گل کوئی نہیں علی میں تینوں سرا دے رہا اے پیسے استعمال کر جننے تینوں پیسیاں دی ضرورت ہوئے میرے کو پوچھ نہیں میں تینوں دیاں گا دوسرے نمبر تے فرمایا اے سرا لے جا میں کی رکھ کے کرنی ہے فرمایا اے پیر کے کافراں نال جنگ کری اجر اللہ پاک مینوں عثمان عطا فرما دے گا سبحان اللہ فرمایا مینوں اجر تیرے کول نہیں چاہیے میں اجر اللہ کو لینا ہے اللہ سانو بھی رب کو اجر لین دی توفیق عطا فرمائے اللہ کو اجر لینا چاہیے اللہ فرمایا میں اجر اللہ پاک کو لینا ہے علی لے جا سیرا بھی پیسے لے جا بلکہ ہور ضرورت ہوئے میں عثمان حاضر ہاں جدے بھی کائنات دے اندر معاشرے چ اللہ نے انسان بھیجے سن کہ جنہاں نو رب نے سخی بنایا سی اللہ یہ سخاوت بھی اللہ کسے نصیب کردا ہے بڑے بڑے دولت والے ہوندے نے کنجوس گھر بھی پیسے نہیں لاندے اے شدرے دے علاقے دے نا راوی ریحان علاقے دا سٹاف بابا دوست ہی ہے خیر بڑی ادھر کل بڑا پیسہ تے بیٹھا انج ہوندا سی جویں پتہ نہیں کڈا مسکین ہے کندے جے کپڑے پانے مریا سی پھر پتہ لگیا پتراں تے ایندے جائیداد ہی بہت زیادہ سی کتے جو نے حصہ پایا کتے شیلراں دے اندر کتے شیڈ دے اندر کتے پلاٹ خریدے نے کئی انج دے بھی بندے انہاں نوں کاروبار کروائے وہ کھا گئے اللہ پاک فرماندے نے میں نعمت دیتی ظاہر کرو پاؤ میں ویکھنا چاہنا کہ میرا بندہ اے پیسہ جڑا میں عطا کیتا استعمال بھی کردا کہ نہیں نویں کپڑے پانا نویں جتی پانا یہ تکبر نہیں جے تکبر کیے فرمایا حق بات نو ٹھکرا دینا لوگاں نو اپنی نظراں چ حقیر سمجھنا اینو تکبر کہندے نے اللہ محفوظ فرمائے میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت علی المرتضی نے نکاح دی تیاری کر لئی حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نکاح دی تیاریاں ہو گئی ہیں ادھر میرے تیرے مرشد پاک نے جا کے کرتی اندر سارے نو کہہ دیتا سیدہ فاطمہ نو تیار کرو رضی اللہ تعالیٰ عنہ نکاح مسجد دی اندر ہویا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ایسا تیاری کر کے آ رہے ہیں میں صدقے تے قربان جاواں میں قربان جاواں جے دنیا تے اندر جنہ مرضی کوئی چیئرمین ہوئے کوئی ڈیرے دار ہوئے سردار ہوئے تیرے پتر دی شادی ہوئے بیٹی دا نکاح ہوئے وڈا وڈا ایم پی ایم این اے آئے گا بڑی گل ہے دنیا دا وزیر اعظم آ جائے گا کوئی جناب تیرے تعلق والا ڈی ایس پی آ جائے گا کوئی بندہ ایس پی آ جائے گا کوئی جج تے وکیل دنیا دا آ جائے گا میں قربان جاواں علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ برات دے اندر آ رہے ہیں حضرت علی دے نکاح ہو رہی ہے انہاں براتیاں دے اندر میرا ابو بکر بھی آ رہا ہے میرا عثمان بھی آ رہا ہے میرے حضرت ابو بکر صدیق آ رہے ہیں عمر فاروق آ رہے ہیں براتی صحابہ نے جا اپنے نبی دے کول رہے ہیں میرے تیرے مرشد پاک مسجد دے اندر بیٹھے ہیں ادھر حضرت فاطمہ نو تیار کیتا جا رہا ہے جناب ادھر سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ اچانک میرے تیرے مرشد پاک دے کول آیا آکے اندیاں نے سونیا میں بوبا تھواٹی بیٹی فاطمہ تیار ہو گئی ہے پر روئی جا رہی پتہ نہیں کیوں رو رہی ہے چپ کیوں نہیں کر رہی سونیا تسی تسلیاں دے وہ ادھر میرے تیرے مرشد پاک ٹر دیاں حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے قریب گئے اپنی بیٹی نو اپنے سینے نہ لایا تے نال فرمایا الفاطمہ تو بیذات منی فاطمہ میرے دل دا ٹکڑا فاطمہ میرے دل دا چین تے قرار ہے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فرمایا فاطمہ تینو کوئی دکھ ہوئے تے میں محمد رو تکلیف ہوندی ہے تو رو رہی ہے تے تکلیف میں محمد نو ہو رہی ہے میرے جگر دیا ٹکڑیا تینو کی ہویا کیوں رو رہی ہے ادھر سیدہ فاطمہ نو میرے مرشد پاک فرماندے نے نہیں فاطمہ علی دیاں غربتاں ویکھ کے پریشان نہیں ہونا حضرت علی دیاں غربتاں ویکھ کے پریشان نہیں ہونا اج
कुली गरीब है अल्लाह बड़े पाग लाएगा, बड़ियां दौलतां तुहानू अल्लाह ता फरमाएगा, बड़ियां दुनिया ते भी इज्जतां मिल जाणगियां, आखिरत अंदर भी मिल जाणगियां। कहण लगियां सोहणिया मैं अली दियां गुरबतां वेख के नहीं रो रही, मैं अली मुर्तदा दियां गुरबतां वेख के परेशान नहीं हो रही। ऐस मौके के मैनू अपनी अम्मा खदीजा याद आ गई है रज़ी अल्लाह तआला अन्हा। अज मेरी अम्मा हुंदी मैनू अपने हाथी अलविदा कर दी, अज मेरी अम्मा हुंदी मेरे नाल प्यार ते मुहब्बत कर दी। इधर सैयदा फातिमा दी जदों गल मेरे तेरे मुर्शद पाक ने सुनी, आका ने सैयदा फातिमा नू सीने नाल ला लिया। आका फरमाते ने फातिमा इस मौके ते खदीजा याद कर लियाई, मैनू भी सैयदा खदीजा याद आ गई, मेरे मुर्शद पाक भी रो पे। इधर मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने तसल्ली दी, फरमाया कोई गल नहीं, जेड़ा बंदा दुनिया ते आया आखिर उन्हें दुनिया तो जाके रहना। इधर मेरे मुर्शद पाक इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी बेटी सैयदा फातिमा नू फरमाते ने, नहीं मेरी बेटी फातिमा अपने खामद दी गल मन्नी, अपने खामद दी ना फरमानी ना करी, ते ये रुस रुस के घर नू वापस नहीं आना, अपने घर दे अंदर रहना ही। दिल अपनी बेटी मेरी प्यारी फातिमा अली दे नाल अपना दिल लगा लई, अली नाल प्यार ते मुहब्बत करी। हजरत सैयदा फातिमा अपने अब्बे दी गल सुन रही ने, अमल कर रही ने। आका फरमाते ने बीवी सो जो खावद नू रखे राजी, ते मन्ने उस दे सब इशारियां नू। बीवी सो जो खावद नू रखे राजी, ते मन्ने उस दे सब इशारियां नू। कुली खावदी नू ओ महल समझे, विखे ना ओ किसे दे चबारियां नू। मां टुरदे आती नू मत देंदी, नीतिए मेरी इस गल दा ख्याल रखी, जिथे खामद तेरा अपने पैर रखे उथे धीए सिर दे वाल रखी। सारे जग दे नाल तेरी ना बने, ये नहीं मावा कहंदियां नप के रखी तेरे मगरा, बल्कि माए कहंदी है सारे जग दे नाल तेरी ना बने। एक खामद दे नाल सुला सफाई रखी। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम सैयदा फातिमा ज़हरा नू समझा रहे ने ते नसीहतां फरमा रहे ने। इधर सैयदा फातिमा दा निकाह हो गया, आका दा दिल नहीं लगदा। मेरे तेरे मुर्शिद पाक फरमाते ने सहाबियो कोई मस्जिद नाल मकान देखो, मैं अपनी बेटी नू अपने करीब ले आना चाहना। सोहणिया तुहाडा सहाबी हारिसा बिन नुमाल रज़ी अल्लाह तआला अन्हु, सोहणिया ते बहुत ज्यादा मकान ने, ओदे कोलों पुछ लो। आका फरमाते ने मेरे सहाबियो उन्हें अगे बड़े मुहाजिरीन नू फरी मकान दिते ने, अल्लाह वास्ते तकसीम कीते ने। मैं पूछ दिया मैनू थोड़ी शर्म आ रही है। इधर हारिस बिन नुमान मेरे तेरे मुर्शद पाक दा सहाबी पता चलदा ते आंदा सोहणिया महबूबा मैनू पता चलिया तुहानू मकान दी जरूरत है। सोहणिया अपनी बेटी फातिमा वास्ते लेना चाहते हो। सोहणिया मैं पैसे भी नहीं लेने, मैनू तुहाडे पैसियां दी जरूरत भी कोई नहीं। सोहणिया मकान दे रहे तुसीं ले लो, मैं अल्लाह वास्ते देना चाहना। हजरत हारिस बिन नुमान ने मकान मस्जिद दे बिल्कुल नाल फरी हजरत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नू अता कर दिता। फरमाया तुहानू बतौर हदिया दे रहा वा। इधर आका अलैहिस्सलाम फरमाते ने फातिमा बेटी मेरे कोल आ जा, मकान मिल गया, रब ने अता कर दिता है। सैयदा फातिमा बिल्कुल करीब आ गई। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम एक दिन सैयदा फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा आ गई के आंदियां ने सोहणिया महबूबा तुहाडे कोल गुलाम आए ने, मैनू गुलाम चाहिए ने। मैं खूह चो पानी भर के ले आउनी आ, 3 मील का सफर करना पैंदा, जिथे उस्मान दा खूह है
سونے میرے کو نہیں لیا جاندہ, بڑے میرے جسم تے درد ہوندے نے, سونے نشان پہ گئے نے. آقا فرماتے نے فاطمہ گل سن, اے غلام ماڑے تے لوکاں واسطے غریباں واسطے آئے نے, فاطمہ تیرے واسطے نہیں آئے. فاطمہ انج کریا کر, رات نو تھکاوٹ ہوئے سبحان اللہ 33 مرتبہ پڑھ لیا کر, الحمدللہ 33 مرتبہ پڑھ لیا کر, استغفر اللہ 33 مرتبہ پڑھ لیا کر. فرمایا اے وظیفے کریا کر, اللہ تیریاں تھکاوٹاں اتار دے گا. فاطمہ لوکاں نے قیامت تک یہ گلاں کرنیاں, محمد اپنا گھر ہی سوار گیا, لوکاں دا سوچیا کوئی نہیں. فاطمہ کدی بھی تینوں غلام نہیں ملے گا. سیدہ فاطمہ واپس چلیاں گئیاں. ادھر میرے تیرے مرشد پاک امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماتے ہیں تیے اپنے گھر دے اندر نماز دی پابندی کرے آجے, کیونکہ اللہ پاک نے قرآن دے اندر فرمایا یا ایوہ النبی کل ازواجک و بناتک, فرمایا اپنی بیویاں نو کہہ دیو, اپنی تیاں پتراں نو کہہ دیو. کرنا کیے وَأَقِمْنَ الصَّلَاةَ, نماز پڑھنی ہے, نماز قائم کرنی ہے. فرمایا وَآتِئْنَ الزَّكَاةَ, فرمایا تساں اطاعت بھی کرنی تے, فرمایا اپنے مال چو زکات بھی ادا کرنی ہے. وَآتِئْنَ اللَّهَ وَرَسُولَهُ, اللہ تے او دے رسول دیاں فرما برداریاں کرنیاں نے. اگر تسی اللہ تے او دے رسول دی فرما برداری نہیں کرو گے, فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ, فرمایا جڑا بندہ اللہ تے او دے رسول دی نافرمانی کرے گا جہنم دا بالن بن جائے گا. آقا اپنی بیٹی فاطمہ نصیحتاں فرما رہے ہیں, فرمایا نماز دی پابندی کرے آجے. آخری گل سنو, میں اپنی بات نو ختم کر دیا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آخری وقت آقا دنیا تو ٹر گئے. 6 مہینے تک حضرت فاطمہ مسکرائی نہیں. ایتھے تیجے دن بیلیاں نے کنجر خانے شروع کیتے ہوندے نے. ادھر پیو مر جاندا ہے, انہوں نے موجاں لگ جاندیاں, پیو مر گیا جڑی دولت ڈا چھڑو راتوں رات ہی ڈا دے. اللہ اکبر. ماں باپ مر جائے مگروں کی کام کرنا ہے, آپ نے فرمایا نماز پڑھیا کرو. نماز تسی پڑھو گے, تواڈے نماز پڑھن دے نال اللہ تواڈے ماپیاں دے گناہ معاف فرما دے گا. یہ 40 دن تک بیٹھے نے, پھوڑیاں اچھا کے ہوکا پیتی جاندے نے, سیٹا پیتی جاندے نے, کہ جی پھوڑی دے بیٹھے ہیں چنگے بندے. دین دا تعلق, دین دا مزاق نہیں. فرمایا 3 دن تک, اور 3 دنوں تو بعد فرمایا جا کے تسی اپنے کام کاج کرو تے پابندی نماز دی کرو. اللہ تواڈے ماں باپ نو, تواڈے عزیز و اقارب نو اللہ معاف فرمائے گا. اے ہے دین دی شریعت, اللہ اے دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. سانو بھی یہ خاص کر یہ نہیں کہ جنہیں مسئلے عام بندیاں واسطے, یہ انہاں واسطے بھی نہیں جڑے دین والے نے, وہ بھی عمل کرن گے جو انہاں دے بیڑے پار ہونے, نہیں تو انہاں سائیاں اتھے لمیا پایا ہونا ہے. انہاں بھی جہنم دے اندر ٹر جانا ہے جے عمل نہ کیتا ہوئے گا. اللہ میرے سمیت سارے عمل کرن دی توفیق عطا فرمائے. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا 6 مہینے تک مسکرائیاں کوئی نہیں. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آخری وقت ہے, آخری ویلا, موت دا ویلا قریب آ گیا. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنے جناب خامد علی نو فرمان لگیاں, میرے پیارے علی میں فوت ہو جاواں تے رات نو جنازہ اٹھایا دے. کیوں؟ میرے دن نظر کسے غیر محرم بندے دن نہ پہ جائے, میں فاطمہ نو چنگا نہیں لگدا کوئی غیر محرم بندہ میرا کفن بھی ویکھ لوے. اے میرے پیارے علی, اے حسن حسین نو اے امی والا بھی پیار تساں کرنا تے ابو والا بھی پیار تساں کرنا. اللہ اللہ موت دا ویلا آ گیا. سیدہ فاطمہ فوت ہو گئیاں, قبر دی لاحت دے اندر اتاریا جا رہا. پیغمبر دا صحابی ہے, کہن لگا قبرے تینوں پتا کوئی نہیں, تیرے اندر بڑی وڈی ہستی آئی ہے, نبی پاک دی بیٹی فاطمہ آ رہی ہے. خیال کری کہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ قبر دی لاحت دی اندر اتاریا گیا. قبر زبان حال نال بول کے جواب دین دی ہے. صحابی کہہ رہے ہیں قبرے تو جان دی نہیں, اے میت کس دی آئی, اے
ہے بیٹی پاک رسول اللہ دی حسن حسین دی مائی طرف قبروں آواز آیا اے سن تو میرے بھائی حسب نسب دی لوڑ نہیں ایتھے عملہ باج رہائی اے قبران دے تیر اچھرے نے دس تھلے وس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے اجڑے آندہ بیڑا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکوئی پھیرا ہے اتھو نظر بچا کے ٹر چلیے ساڑھا اگے سفر لمیرا ہے اتھو کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپے آنے مکھ موڑے نی کئیاں ہتھی پتر ٹورے نی کئیاں ہتھی پتر ٹورے نی اے دو جگ دا بسیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو پیرا ہے اے جو سیدہ فاطمہ اللہ فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا وقت ختم ہو گیا اللہ پاک کو دعا کرو اللہ سارے انو سیدہ فاطمہ الزہرا جتنی امہات المومن سبنا دی قدر کرن دی اللہ توفیق عطا فرمائے شاڑیاں ماما پہنانو بھی اللہ انج دائی بنا دے وما علینا الا البلاغ المبین